ہے کہ نہیں انج نہ ہوئے کہ تنتے کوئی جنگل دا درندہ کوئی جنگل دا شیر تنتے حملہ آور نہ ہوئے. بس آپ پر میں نے دل چ خیال آئے سامنے شیر آ گئے. جو ہی سامنے شیر آئے حضرت سفینہ میرے نبی دا صحابی ہے, میرے نبی دا صحابہ دا ایمان تے یقین دیکھو عقیدہ دیکھو. آپ پر میں نے شیریا خیال کرے یا ابو الحارث اے شیر انا مولا رسول اللہ, خیال کرے تو جنگل دا بادشاہ ہے, میں محمد مصطفیٰ دا غلام ہوں. نعرہ تکبیر, نعرہ رسالت, سیدی نور سیدی. حضور دے غلاموں شیر کوئی مدرسے نہیں پڑھایا, شیر کوئی مسیح تک نہیں بنتا. وہ تو جنگل دے اندر, اب جنگل دے اندر جانوراں نو چریندا پردائی اور ان کی خوراک آئی, لیکن جنگل دا وہ شیر ہو کے جس نے میرے محمد عربی دے غلام دی گل سنیے کہ حضرت سفینہ فرمائے یا ابو الحارث اے شیر خیال کرے انا مولا رسول اللہ, میں محمد مصطفیٰ دا غلام ہمی. اور شیر اپنی دم ہلا کے اپنی زبان نال بول پیا اور سفینہ تو بھولدا پیا ہے تو جس محمد دا غلام ہے اس محمد دے غلامت بھی غلام ہے. نعرہ تکبیر, نعرہ رسالت. تو جس محمد دا غلام ہے اس محمد دے غلامت بھی غلام ہے. اپنی دم ہلا کے شیر اگے چل پیے, میرے نبی دا غلام پیچھے چل پیے اور ملک روم دی طرح جو میرے نبی دے صحابہ دا لشکر جاری ہے. شیر اپنی حفاظت دے اندر میرے میٹھے مصطفیٰ دی غلامی کرے دے ہوئے, میرے نبی دے غلام دی غلامی کرے دے ہوئے. شیر حضرت سفینہ نو لشکر دے نال پہنچا کے واپس آ گئے. اور میرے نبی دے غلاموں ذرا توجہ فرماؤ, جس نبی دے غلاماں دیا غلامیاں جنگلاں دے شیر کریل, اگر تو میں محمد دا کلمہ پڑھے, اگر اس محمد دی غلامی دے اندر اج گلی گلی کوچے کوچے کونے کونے سجا کے اس محمد مصطفیٰ دی آمد دے تذکرے کرے دے ہوتے ہیں, خدا دی عزت دی قسم حضور دے غلاموں اج دنیا دے اندر اس محمد دے چرچے اثر کرے دے پہ ہے, لیکن کوئی احسان نہیں کرے دے پہ, یہ تو رب دے احسان ہے. لیکن اس چیز دا قدر اس وقت سنو پتہ چل سی جس وقت سے قبر دے اندر ویسو اور سر سے مڑ مٹیاں دے پہ ویسے اور محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم جلوہ گر ہو ویسے. حضور دے غلاموں سچی حدیث مبارکہ ہے, ابو جہل لین میرے لجپال نبی دے غلاموں, ابو لہب جس دے حق دے اندر میرے رب پوری قرآن دیا سورت دا نزول فرمائے, سورت لہب دا کہ پکا کافر ہے. حضور دے غلاموں حدیث اس وجہ کو پیا سنینا کہ اپنی قسمت سے ناز کرو, اپنی قسمت سے مقدر تے ناز کرو کہ جس رب سنو اپنے محمد دا غلام بنائے تے محمد دی آمد یا خوشیاں نصیب فرمائی ہے. آج تا پکا کافر لیکن جس وقت جس دی آمد دے جشن کڑ کے ودے اس محبوب خدا دی ولادت ہوئی تے آپ دی لونڈی آکے آدھی ہے ابو لہب مبارک ہوئی تیرے بھتیجا جم پی آ جائے, آج تیرے بھرا عبداللہ دے گھر آج چاند یا بیٹا آگئی ہے تیرے مبارک ہوئے. ابو لہب ہائی تا کافر لیکن پتہ بھی ہائی کائنات دے ذرے ذرے نو پتہ چل چکا ہے کہ آمنہ دلال دنیا تے جلوہ گر ہو گئی ہے. جس وقت میرے نبی دا نور عبداللہ کو رہتے کائنات نو پتہ چل گئی ہے جو محمد عربی دنیا تے آئے تا دنیا کائنات دے ذرے ذرے نو پتہ چلے کہ محمد مصطفیٰ دنیا تے جلوہ گر ہو گئے. بس ابو لہب اپنا نبی نہیں سمجھا, اپنا بھتریجا سمجھ کے اس شہادت دی انگلی دا اشارہ کیتا ہے, تو جا تو آزاد ہے, آج میری غلامی کو تو آزاد ہے. بس جس وقت اشارہ کیتا ہے خدا دی عزت دی قسم حدیث مصطفیٰ جلفاظر میرے نبی دے غلاموں مفہوم پہ عرض کرنا, جس وقت ابو لہب ہلاک ہوئے قبر کے اندر چلا گئے, حضرت عباس خواب دے عالم کے اندر دیکھ دے فرمین ابو لہب دس رب کیا معاملہ کیتا ہے. ابو لہب کہندے عباس رب دے عذاب کے اندر مبتلا ہاں, لیکن ایک رات ایسی بھی آندی ہے کہ جس رات میرا بھتیجا جمع میں اپنے لونڈی کو شہادت انگلی نال اشارہ کر کے آزاد چا کیتے, اسے رات میرا رب میں تے کرم نوازیاں چا کرے دے, عذاب وچ بھی تخفیف تھی ویندی ہے اور پیاس دے اندر ہی کمی تھی ویندی ہے. میرے مسلمانوں میں تو کل پوچھنا چاہنا کہ اس نبی نہیں سمجھا, اس بھتیجا سمجھ کے خوشی کیتی ہے. اسد محمد مصطفیٰ نو اپنا نبی سمجھ کے خوشی منے دے پیسہ رب آسان تے کتنی اکرم نوازیاں فرما چھوڑی. حضور دے غلام و دعا ہے کہ رب کائنات اپنے محبوب دا سچا پیار عطا